اے عزیزان دی وقار میرے نبی پاک سرکار نے جدو علی پاک دی گل سنی اے نہیں آکھیا تیرے کول مال کوئی نہیں، تیرے کول دولت کوئی نہیں، قربان لائیے میرے پاک نبی نے اللہ دی بارگاہ وچ آرزو پیش کیتی ہے، دعا پیش کیتی ہے۔ اللہ فرمایا سونیا تسی فرشاں تے علی نو منظور کر لو، میں رشتہ عرشاں تے منظور کیتا ہے۔ نعرہ حیدری۔ اے عزیزان دی وقار مولا علی دا ذکر پڑھ چڑھ کے کریا کرو، دل پیار رکھیا کرو، بلکہ میں آندھا ہونا علی علی کر تیرے دکھ مکی جان گے، علی علی کر۔ نعرہ حیدری، نعرہ حیدری، علی علی کر تیرے دکھ مکی جان گے، علی علی کر۔ میرے دوستو میرے عزیزو میں نہیں پیادا، میرے حضور نے مولا علی دا دست مبارک پھڑیا ہے اور فرمایا لوگو جس دا میں مولا اس دا علی مولا ہے۔ توجہ ہوئی کہ نا؟ جس دا میں مولا اس دا دب کے، جس دا میں مولا اس دا، میرے نبی سرکار نے فرمایا جس دا میں مولا اس دا علی مولا ہے۔ ہن نبی نو مننا نفع ان دے گا جڑا علی دا غلام ہوئے گا۔ آتا میرے بچیاں نا علی علی کر تیرے دکھ مکی جان گے، علی علی دکھ مکی جان گے، غم دے طوفان تیرے نیڑ بھی نہیں آن گے، علی علی کر تیرے دکھ مکی۔ بڑے دکھ ہون، بڑیاں پریشانیاں ہون، بڑے مسائل ہون، میرا بیٹا نسخہ ہی کوئی ہے، علی علی کر تیرے غم دے طوفان تیرے نیڑ بھی نہیں آن گے، علی علی کر تیرے